دا جڑا ہے شورا دا قصہ علیحدہ اگر تبری دے اندر یا تسی قصہ تو شورا ایک علیحدہ چیپٹر ہے کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ 6 بندیاں دی کمیٹی بنا گیا اور یہ صحیح بخاری صحیح مسلم 7ویں جلد بھی اور 13ویں جلد یہ پوری ڈیٹیل نہ آیا کہ حضرت عمر رضی اللہ نے کس طرح 6 بندے چنے کی انہوں نے بارے کیا اور کداں انہوں نے بہ کے فیصلہ کیتا. ایک قصہ تو شورا سمجھو اسلام دے اندر ایک ستون ہے جہد ساری اسلامی سیاست کا دار و مدار ہے. کیدنا حکمران چنی 6 بندے حضرت عمر رضی اللہ تعالیٰ زخمی کرتے گئے. اس زخمی ہونے کی حالت 3 دن آپ زندہ رہے. 26 جولائی سی تاریخ ذی الحج جس دن زخمی کیتا آپ نے 3 دن رہے. علاج ہویا مگر طبیب نے جو ویکھیا جڑی دوائی دینا نکل دینا انہیں آخیا حضور جڑی وصیت کرنی نا وہ کر لو کم بس ہو گیا سارے بسوں گل لنگ گئی ہے بچا دا ہن سامان کوئی نہیں جو کہنا چاہتے کہہ دے. آپ نے پھر اس وے 6 بندیاں دی کمیٹی جڑی تھی انہوں نامزد کر دیتی. لوگاں نے کہا تسی ایک نو مقرر کر دیو. فرمایا میں زندگی چی تے موت تو بعد یہ بوجھ نہیں اٹھانا چاہتا کہ جیندے جانوی جو میں کیتا یہ بھی حساب دیاں تے میرے بعد والا خدا جانے وہ کی کرے. میں مقرر کر دیا سوال خدا میرے کو کرتا رہے بے ہو جا کرا میں اللہ تحمل ہوا حی ولا میت. بعد کی ہویا وہ تواڈے سامنے جڑا کربلا دیا پیسے ونڈے کیا ہے ڈنڈے دے زور نہ بیعت لئی گئی حکومت دی طاقت اتنے لوگ خود کہندے کردہ مکر. فرمایا یار خدا نے جواب نہیں دینا. میں اپنی زندگی کا بھی حساب سر چکا تے بعد والے کا بھی چکا نہیں. کہنے والے نے بھی کیا کہ تہاڈا بیٹا ہے عبداللہ بن عمر یہ نہیں بنا دو. اور عبداللہ بن عمر نو اگر بنایا جاتا تو دین دے لحاظ نہ صرف بیٹا ہوتا ہی سی بے اپنے بیٹے نے بنا گیا ورنہ لوگ خود کہیں گے سی. اور بیٹا بھی ایسا بے ہو جائے عالم ہو جائے زاہد. حضرت جابر فرماؤں دے یا رسول اللہ تو بعد ہر بندے نو دنیا نے کچھ نہ کچھ متاثر کر رہا. ابن عمر نو دنیا متاثر نہیں کر سکتی. یہ ادا ہی درویش ہے جنہیں حضور دی زندگی. مگر حضرت عمر رضی اللہ نے آخیا تو یہ مشورہ نیک نیچی نہ نہیں دیتا تو ایویں خوش آمدی آدمی ہے. 10 عبداللہ نے میں حکومت دے دیا جنہوں طلاق نہیں سی دینی آئی. حیض دے دنوں طلاق دیتی سی حرام ہے. رسول اللہ نے پتہ لگا آپ نے کہا واپس لائے. پھر جب عورت پاک ہوگی نیا حیض آؤ گا پھر پاک ہوئے ادوں دے سکنا. حیض دی طلاق حرام ہے. انہوں نے کہا طلاق دینی نہیں سی آئی تو مسلمان کا خلیفہ بن سکتا. ٹال دیتا. بعد بیٹے لی کی کچھ ہویا نہ مدینہ رہا نہ مکہ رہا نہ اہل بیت رہا. عمر رضی اللہ تقویٰ ویکھو کہ بیٹے لی لوگ کہہ رہے آندا نہ بھائی نہ میں کسی نے نامزدگی کرنا تے نہ بیٹے نو بنا. ہن 7 بندے انہاں بندیاں تو جیندے سی جنہاں لئی اللہ دے رسول دنیا تو راضی گئے تے جنہاں نو جنتی کیا سی 7. انہاں دے حضرت عمر رضی اللہ بینوئی بھی سی چچا دادی سی سعید بن زید بھی انہاں کسے لحاظ نہ باقی 6 تو کم نہیں تھی. میں عمر لی دعا نہ کراں اور انہوں جنت دے مراتب نہ منا اور ایک کہاں میں حضور نے واقعی جنت دا محل ویکھیا سی. اور آ کے کہ عمر مینوں جنت جدوں لے گیا میں تے ایک محل ویکھیا تے پوچھا بے محل کہدا. انہوں نے آخیا تے قریشی دا. حضور نے آخیا قریشی تے میں بھی. انہوں نے آخیا نہیں عمر بن خطاب دا. تے میں ویکھیا بھی اتنے ایک عورت جڑی سی وضو کر رہی تھی تے عمر اگر تیری غیرت دا خیال نہ ہوندا بھی تیری بیوی ہے جنت تے میں ضرور تیرے محل دی سیر کرنا چاہتا سی. مگر تیرے محل نہیں گیا تیری غیرت ہے تیری بیوی ہے. تو حضرت عمر رہ پائے گا کہنے گے یا رسول اللہ تواڈے بارے جی کوئی غیرت ہو سکتی ہے. مگر فرمایا نہیں کیوں میں تیرے گھر وال جانا. یہ عمر جنوں لوگ کہہ رہے بیٹے نو بنا جا کہیں کسی نو نامزد کر دے. بینوئی جڑا بالکل انہوں دے برابر دا 6 دے جنہوں بنا رہا کمیٹی وہ بھی حق بنتا. مگر صاف کہتا بھی 6 بناتے بھائی میں سعید بن زید میرا بینوئی جڑا وہ خلاف کوئی حصہ نہیں ہوگا. دنیا سے انصاف نام دی اگر کوئی شاید کوئی کہے عمر جیسا یار زاہد ورگ اور پرہیزگار بندہ جنہوں چانس مل رہا سی بعد واسطے پتنوں دے دینا کہ باپ پتنوں ہی پرا ہٹاتا اپنے بینوئی نو پرا ہٹاتا. 6 بندے جڑے سے انہوں نے مقرر کرتا اور کیا بھی میں اس تو چنے بھی جدوں اللہ دے رسول اللہ السلام دنیا تو گئے یہاں 6 تے راضی سی اور انہوں نے آپ نے پسند کیتا سی. میرے بعد 6ویں آپس بہ کے فیصلہ کر لین جنہوں چاہنے خلیفہ بنا لین. 6 بندے جڑے انہوں دے نام جڑے حدیث پاک موجود ہے مشہور بندے حضرت عبد الرحمن بن عوف ہے سعد بن ابی وقاص ہے طلحہ بن عبید اللہ ہے زبیر بن العوام ہے علی بن ابی طالب ہے عثمان بن عفان. 6 بندے فرمایا اے اللہ دے رسول اللہ علیہ السلام دنیا تو گئے انہاں 6 تے راضی سی. چوٹی دے بندے اے جنہوں بناونا چاہن بنا.
لوگوں نے کئیاں نے تعریفاں کیتیاں تہاڈی آ نیکیاں بالکل سچ کہہ رہے سی آخر وقت تے تعریف کر رہا سی تسی آ کارنامے انجام دیتے میں نہ اخیر کر دیتی حضرت عمر رضی نے فرمایا وجدت ابن ذالک کفاف لا علیہ ولا لی اے بخاری شریف فتح الباری 60واں صفحہ اور 7ویں جلد میں پڑھ رہا فرمایا یار چھڈو اے میریاں تعریفاں نو میں تے یہی چاہنا میں دن قیامت دے اللہ تعالیٰ برابر چھڑ دے نہ مینوں انعام ہی دے نہ سزا ہی دے میری ادھا ہی جان چھڑ جائے تھے جی میری بڑی اچھی گل ہے انہاں چھیاں بنایا اور اس ویلے جدوں آپ کہہ رہے سی اس ویلے ایک نوجوان فلمات برائے دار ہوئی مسعود عرض آپ نے ویکھیا بھی نوجوان بھی ایک خبر نو آیا سی جو مڑیا تو وہ تہ بند زمین تے کس رہا لمبی انہیں تہ بند بندہ سی زمین تے جاوے جی ہوں بھی لوگ گٹیاں تو تھلے رکھ دے جان نکل رہی ہے امیر المومنین ختم ہویا پیا اس ویلے آپ نے ویکھ کے اس نوجوان قال رد علیہ الغلام کیا اس بچے نو واپس لیاؤ قال یا بنی ارفع ثوبک فرمایا پتر کپڑے نو ذرا اونچا کر فإن وانقا لثوبک واتقا لربک ایک پاسے تیرا کپڑا صاف ستھرا رہے گا ایویں گند نہ لگو دوجے پاسے تیرا رب خوش ہوگا اللہ تعالیٰ دے تقوی جڑا ہوتا ہے حق بنتا ہے اس ویڑے بھی فکر پئی ہے بھی چھوٹا جا کام بھی دین دے خلاف کیوں ہو رہا چھیاں بندیاں نوں کر کے مگر یہ لوگوں نے ملاوٹ یہ نہیں کرتی جڑا میرے ہر خطبے دا حصہ بے خدا دے واسطے کتاباں نوں پاک کرو ورنہ ہر چنگی گل جتنی ملاوٹ ہوگی دودھ جنا پیشاب ملاتا یہ سارا کام خراب کر گیا ایڈی وڈی ہے فتح الباری ہے تبری امام محمد بن جریر اتنا بڑا امام ہے کہ کئی مدت تک وہ مسلک چلتا رہا جریری فرقہ بھی رہا اور تہذیب الاثار لکھی ہے تو لوگ آتے اگر وہ مکمل ہو جاتی تو حدیث کی کتاباں کسی کی لوڑ نہیں چلیں ایک ادھی جلد دنیا رہ گئی وہ چھپی بہت بڑا امام تاریخ لکھی ہے مگر انہیں اپنی تاریخ کے نال حوالے دیتے میں میری ذمہ داری کوئی نہیں جے نہ میں ٹھیکہ لینا بھی ٹھیک ہے یہ ایسا شیاں بھی جہاں میں خود نفرت کردا بھی کتاب نہیں لکھنی چاہیے مگر دیانتداری ہے بھی جو کوئی بیان کردا میں دس دیا کہ فلاں آ کہندا بھی میں فلاں کو سنیا آج روایت فلاں نے مینوں لکھ کے بھیجا انہیں آ لکھا ہر شے باقاعدہ انہیں تحریر کر کے دیتی ایک نواں علم تاریخ ایجاد کیتا جدی بنیاد صنعت ہے بھی کون بیان کردا کتھوں لئی ہر شے قصہ تو شورا انہاں نے لکھی ابن حجر رحمۃ اللہ علیہ بھی فتح الباری تشریحاں کیتیاں المدائنی ایک مورخ ہے اس بھی لکھا وچ زہر ملاتا جہدے پاروں ساڈے امامی حضرات جڑے شیعہ دوست انہوں نے بہت موقع مل گیا کہ عمر نے بہت بڑی سازش کی اور واقعی جو کچھ کتاباں سے وہ ہوندے ہوا کوئی بندہ منہ نہیں وکھا سکتا میں ممبر سے آنا کہ اگر یہ کتاباں منیاں گئیاں تو بالکل سچے ہے کہ چلاکی ہے عمر رضی اللہ عنہ دی 6 بندیاں دی وچوں نیت ہے یہ بیلی نوں بننا تو عثمان بنانا ملاوٹ کر دیتی کہ حضرت عمر رضی اللہ عنہ کیا تسی 6 جے اے میرا بیٹا عبداللہ نال بہو گا یہ رائے نہیں دے سکتا کچھ بھی نہیں مگر جے تہاڈا اختلاف نہ مکے تو پھر سالس اینوں مننا عبداللہ جنوں کہے وہ پھر خلیفہ ہوگا جے عبداللہ دی گل تے دوجے نہ من 3 ہو جان تے جدھر عبد الرحمان بن عوف ہوگا پھر جڑے وہ پارٹی وہ فیصلہ تے باقی نہ من تے 3 دن دی مہلت 3 دن تو بعد سر لا دے بڑے بڑے دانا آتے بھی کہڑا جرم ہے اگر وہ 3 آدمی جڑے بغاوت نہیں کرتے ہوں آتے بھائی نہیں چنا ٹھیک ہویا اسی نہیں بیعت کرتے یہ کہڑا اسلام جرم نے کہ انہوں کا سر لا دو تو لاؤنا تو پہلے دن ہی لا دو 3 دن کی مہلت کا کی مطلب ہے اور یہ جڑا کہ عبداللہ جو کر دے یا عبد الرحمان بن عوف کر دے وہ لوگ اگے رشتے تلاش کر لیں بھی عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ بہن ہوئی ہے حضرت عثمان رضی اللہ سعد بن ابی وقاص جڑا وہ انہوں کا اپنا بھائی ہے ایک خاندان چوں بنو زہرہ چو سعد بن ابی وقاص عبد الرحمان بن عوف علی کو لے دے کے ایک بندہ رہ جاندہ زبیر پھپھی دا پتر ہے شاید وہ اپنا ایک ووٹ دے اس تو بھی جے دے پتہ نہیں دے یا نہ دے 2 ہی ہون گے نا 4 تے ہوئے ادھر اس تو ایک گل نوں لممی کر دیتا وچوں نیت یہ ہے انہوں نے بنانا اے سب کچھ ایک کتاباں کے اندر شرح چی ہے دوسری جگہ جی توبہ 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 اتوں تک لکھ دیتا کہ جے نہ من تو پھر سر لا دینے تو فیصلہ جڑا نا وہ عبداللہ دا یا عبد الرحمان بن عوف دا توبہ رب گواہ جے یہاں جو ذرا بھی سچائی ہے میں یہ لٹریچر اتنا کھنگا لیا میں اللہ دا شکر اس ممبر سے کرنا
ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਸਾਰੀ ਚੀਜ਼ਾਂ ਦੀ ਨਾ ਗੁੱਠਾਂ ਫੋੜਨ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲਿਆ। ਅਖੀਰ ਤੱਕ ਗਿਆ ਮੈਂ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀ ਲਿਖਿਆ ਅਤੇ ਇਹਨਾਂ ਕੀ ਲਿਖਿਆ ਅਤੇ ਕਿੱਥੋਂ ਲਿਆ ਅਤੇ ਕੀ ਨਹੀਂ, ਗੱਲ ਦਾ ਮੁੱਢ ਲੱਭਾ ਅਤੇ ਜਾਨ ਛੁੱਟ ਗਈ ਬਈ ਸਹੀ ਕਿੱਸਾ ਹੋ ਰਿਹਾ। ਲੋਕਾਂ ਨੇ ਵਿੱਚ ਲੁੱਚ ਬੜੇ ਚੜੇ, ਬਹੁਤ ਮਿਲਾਵਟ ਕੀਤੀ ਹੈ, ਕੋਈ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਹੈ। ਆਪ ਭਾਰਤੀਆਂ ਔਰ ਵਾੜ ਇੱਦਾਂ ਦਿੱਤੀਆਂ ਵੀ ਹੁਣ ਇਹ ਮੁਸਲਮਾਨ ਜਿਹੜੇ ਜੇ ਇਹਨਾਂ ਦੀ ਕਿਸਮਤ ਚੰਗੀ ਹੋਈ ਅਤੇ ਗੱਲ ਮੇਰੀ ਜਿਹੜੀ ਹੈ ਤੂਤੀ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣ ਲਈ ਵੀ ਭੁਲਾ ਦਿਓ ਇਹ ਗੱਲਾਂ ਸਾਰੀਆਂ, ਇੱਕ ਹੋ ਕੇ ਯਹੂਦੀਆਂ ਈਸਾਈਆਂ ਹਿੰਦੂਆਂ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰ ਲਓ, ਵਰਨਾ तुम्हारी दास्तां तक भी ना होगी दास्तानों में। ना इतने शिया लभने, ना सुन्नी, ना वहाबी, ना बड़े, कुछ भी नहीं होना, कुफर ही कुफर होना। कुछ खुदा तो डरो। गल्लां ये जड़ियाँ बिल्कुल गलत, झूठी। ना हज़रत उमर जी ने कोई अब्दुल्ला नूं इख्तियार दिता मेरा बेटा जड़ा जो फैसला करे, ना तिन्ना बाकियां दा आख्या कि अब्दुर्रहमान जड़ा ये कौन रावी है, अली बिन मुहम्मद अल मदाइन। ए मैं शिया फिक़ह दी किताबां चों बजाय जे मैं किसी सुन्नी का हवाला दें, मेरे शिया भी भाई सुनी तुहानूं समझाउणा सिर्फ यह है भी तुसीं अपने जमाने च एक खबर सुनते जे ना उहदा फैसला नहीं कर सकते किहड़ा टीवी सच बोल रहा ते किहड़ा नहीं, किहड़ा कालम ने भी सही लिखदा ते किहड़ा गलत करदे जी। अज दी खबर हुंदी है कोई किसी रंग च बयान, 1400 साल का किस्सा, इन्ने फिरके बन चुके, सिर वड्डवां वैर है। उन्हां इस तरह दीयां गल्लां बनातीयां भी इस जंगल चों दी पार जाना मुश्किल हो गया। नजात ये भी ਹੁਣ आदमी या तो अल्लाह उन्होंने इन्ना इलम दे कि वह बगैर तसब तो इन्हों दी किताबां कंगाले मुढ़ लभे, ਉਹਦਾ पता करे, चेक करे। अलहमदुलिल्लाह अल्लाह ने इस उम्मत नूं सुजाता ते रावी परखे गए, शियां भी परखे है, सुन्नियां भी परखे। आ किड्डी वड्डी किताब, एक हिस्सा दो इहदे नाल हो रहा, तनकीहुल मकाल फी इल्म रिजाल लिल अल्लामा जलील मामकानी कुद्दसा सिर्रुल जुज़ुल अव्वल। इन्हें शुरू च खुलासा भी बना दिता, बाकी लंबी बहस हवाला दे जाता, ज़्यादा पढ़ना तो इस रावी का फलाने नंबर से पढ़ो, मगर निचोड़ की है इस अरस तो लेके ये तक सारे बयान कर देते कौन है कौन बंदी। ए हुण कहानी जिहड़ी तुसीं सुनी है कि अब्दुल्ला जिहड़ा फैसला करे या अब्दुर्रहमान करे, 3 दिन कर, ये सारा दस्या इमाम तबरी ने। इहदा मुढ़ अली बिन मुहम्मद अल मदाइनी, उन्हें अपने मशाइख जिन्हां चों बहुत गुमनाम है, मजहूल है, पता नहीं वो कौन बंदे, उन्हां दे हवाले नाल गल्लां जिहड़ियां विच वारतियां ताकि बंदा जिहड़ा ना परेशान हो जाए। बे उमर यार एवें वेखण नूं इंसाफ कर रहा, इंसाफ इंसूफ कोई नहीं, विचों ने बड़ी चलाकी की है और नाउज़ बिल्लाह मकरो फरेब का जाल जिहड़ा ना ये विछाया। तो अली बिन मुहम्मद अल मदाइनी जिहड़ा इहदे बारे च मैं तुहाडे सामने पढ़ देना कि इनू किस तरह आप इन्होंने लोगों ने लिखा भी इसकी हकीकत कोई नहीं, झूठा। 8510 नंबर दिते कि किहड़े किहड़े रावी, जे पूरा होया तो 8510 नंबर से होना, उत्थे करके पढ़िया जाना भी कौन है क्यों नहीं। इत्थे लिखा अली बिन मुहम्मद अल मदाइनी ज़ईफ। इहो जिहे लोग ज़ईफ और झूठे जिहड़े इस्लाम च वड़ गए, उन्होंने रवायतां बना बना के लाते ढेर, दुनिया गई फस, बहुत बुरी तरह फस गई, जान नहीं छुटती, निजात नहीं हुई। तो हज़रत उमर रज़ी के बारे इन्हां चों कोई गल सही नहीं, उन्हां 6 ते रख दिता भी तुसीं 6 आपस फैसला करो, जिन्हों चुन लोगे वो तुहाडे चों बेहतर है। बाद फिर जिहड़ा भी इकट्ठे होए, उत्थे बहुत रौला पिया, लड़ाइयां होईयां, झगड़े होए, उत्थे एक हदीसुल मुनाशदा फिर कई सफ़ियां दी वो भी मेरे को पाई अल इहतजाज है अबू तालिब तबरसी दी। इत्ते लिखदा भी हज़रत अली ने जदों वेख्या ना भी गल उही हुई है जिहड़ी मैं निकलदे अंदरों बाहर आके चाचे नूं दसदा सी अब्बास नूं भी चाचा हुकूमत सानूं कोई नहीं मिलनी। तो चाचे ने आख्या तैनूं किवें पता? उन्हें आख्या तैनूं पता नहीं लगदा जे साद और अब्दुर्रहमान इकट्ठे ही है, उस्मान उन्हां दा रिश्तेदार है, तला मेरे खिलाफ है, सारे को किहड़े वोट है हुकूमत ते बिल्कुल। उन्हें आख्या पुत फिर ना बह विच, उन्हें आख्या नहीं बहना जरूर है, मैं आखिर तक दुनिया नूं साबित करना। भी अली ने रौला कोई नहीं पाया, हर वेले चाहुंदा रहा भी सुलह रवे, ਉਹਦੇ ਨਾਲ ਚਲਾਕੀ ਕਰਦੇ ਰਹੇ। ਇਸ ਤੋਂ ਮੈਂ ਬਹਿਣਾ ਹੈ, ਪਤਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਦੱਸਦਾ ਵੀ ਇਹ ਗੱਲ ਗੁਰੂ ਜਿਹੜੀ ਪੱਲੇ ਸਾਡੇ ਕੁਛ ਨਹੀਂ, ਨਾ ਕੋਈ ਮਿਲਣੀ ਹੈ। ਇਹ ਫਿਰ ਹਦੀਸੁਲ ਮੁਨਾਸ਼ਦਾ ਬੜੀ ਲੰਬੀ ਲਿਖੀ ਗਈ ਹੈ ਕਿ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਫਿਰ ਉਸ ਮੌਕਾ 'ਤੇ ਆਪਣੇ ਫਜ਼ਾਇਲ ਸੁਣਾਏ। ਇਹ ਸਮਝੋ 72 ਸਫ਼ੇ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ ਹੈ, 73 74 ਇੱਥੋਂ ਤੱਕ ਜਾਂਦੀ ਹੈ, ਬਲਕਿ ਇਹ ਤੋਂ ਅੱਗੇ 75 76 ਇੰਨੇ ਸਫ਼ੇ ਆਪਣੀਆਂ ਸ਼ਾਨਾਂ ਦਸੀਆਂ। ਬਈ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹੁਣ ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਦੇਣਾ ਕਿ ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਮੇਰੇ ਬਾਰੇ 'ਚ ਕਿਹਾ ਕਿ ਨਹੀਂ ਕਿਹਾ, ये सारे फिर मनते गए भी हाँ क्या। आखिर जो ना क्या हम सुन लिया,
حجت تواڈے تمام ہو گئی ہے، حدیث المناشدہ قسم دینا کہ میں تواڈے سارے کو اقرار کرایا بے بھول گیا تسی تانوں سب کچھ، بے حضور نے میرے بارے کی کچھ کیا، نبی پاک کے زمانے کی ہوندا رہا، بھلا تانوں بعد جو آخیا بھی جاؤ جو مرضی ہن فیصلے کرتے پھرے ہو، مگر گل تواڈے واضح ہو گئی، آپس پھر انہوں نے ایک دوسرے کو آخیا بھی یار پلے تو ہن ساڈے کوئی نہیں، مگر کی کرنا جے انہوں نے دیتی ساری واری کوئی نہیں آنی، اس تو جو مرضی ہونا دا گلاں ٹھیک ہے جیاں مگر آپس کی ونڈ ورت لو۔ اے حدیث المناشدہ یہ شیعہ دی احتجاج تور سی اور ادھر سنیاں دی لکھی اتنے بھی ہے، مگر شکر ہے بھی راوی جھوٹے، اے راویاں دے علم لی میں انہاں ملاواں دی محنت کرنا میں تسی مدرسے کھول لے اینی دنیا اجے بھی تعاون کر دی انہاں بچیاں نوں اور خود اپنے آپ نوں تسی یہ علم کیوں نہیں پڑھاؤندے؟ تسی یہ جڑا کدوں پڑھو گے کدوں مطلب دسو گے بھئی کہانیاں لکھ دینا ثابت نہیں ہو جاندیاں، لکھ سب کچھ دیندے لوگ، وہ جڑا سورس ہے مڈ وہ کون ہے، کس گل چلائی ہے؟ وہ بندہ اعتبار والا جھوٹا ہے، وہ بھروسہ کر کے آپس خون خرابے کریے، اپنی عبادتاں تے بم برسائیے، اینا جھوٹے راویاں پاروں کوئی بندہ خدا دا نہیں، جو ہاتھ آؤندا اخبار چھاپ دیندا، رسالیاں چھاپ دیندا، سٹیجاں تے چڑھ جاندے، بالکل غلط ہے۔ اے ہن یہ جو میں پڑھیا سی یہ اندر ہی شروع جتوں کیتا، روا عمر بن شمر عن جابر الجوفی عن ابی جعفر، پہلا راوی عمر بن شمر، اے عمر بن شمر پڑھا بھی عمر بن شمر کیسا جتوں کل چل دی جنہیں بات چلائی ہے، علم دین دے سب تو بڑا حصہ جس بیماریاں دا علاج ہونا ہوا علم ہے کہ بندے جڑے بیان کریں کوئی اٹھدا رسول اللہ دا پیشاب فلانے نے پی لیا، وہ سانوں نہیں پتہ لکھیا کتاباں، اسی تواڈے وانگوں اکھاں میل لیے یا دنیا میں خوش کر لی کہہ دیے، سانوں پتہ کہ وہ بیان کرنے والے جھوٹے ہیں۔ علماء نے ادوں تو نالوں نال دسیا بے بندے غلط چاہتے ہیں، رسول اللہ اپنا پیشاب کسے نہیں پلایا، نہ اللہ دے رسول علیہ السلام نے کسی نے اپنا خون پیا، مگر کتاباں چ گا اے کتاباں سے پڑھ رہے ہیں۔ عبداللہ بن عمر جدھر فیصلہ کر دے پوت نوں دے گا ویٹو کہ جنہوں بنا دی تو بڑا بن جائے، ہے کڈی ظلم دی گل ہے، نہیں بنایا جھوٹ بول دے۔ ایک کہتا جدھر عبد الرحمن بن عوف ہوئے وہ ہو جائے گا فیصلہ، عمر بن شمر سنو بجائے سننی کی کہیں وہ کہاں سے گل نہیں ٹھیک، میرے شیعہ بھراواں نوں میں رب دا واسطہ دینا اپنی کتاباں ہی پڑھو بھی یہاں گلاں دے بیان کرنے والے کوئی سچے ہے، یہاں دے پاروں تسی ایڈی دلیری کرو، ایسے لوگوں کی توہین کرو جنہوں نے دنیا کا اتنا بڑا حصہ منتا، اگ ہی لگنی نہ پھر تہاڈیاں مجلساں سن کے پھر لوگوں نے یہی ہے بھی ناراض ہو کے بم بھی برساؤنے کہ ابو بکر نوں گالاں کڈ دے تو عمر نوں کڈن دے، کوئی پتہ کر لو اگر واقعی وہ ظالم ہی گزریا تو میری سفارش نہیں کہ انہوں نے برا نہ کہو، باقی برے تو کہو، مگر پہلا یہ پتہ سے کر لو کہ برے خطرہ مول اگر لوگ برے نہ ہون تسی یہ کری ہو کہ تہاڈا انجام کی ہوگا۔ یہ عمر دے بارے سی کہ عمر بن شمر سن لو 8714 نمبر، عمر بن شمر بن یزید ابو عبداللہ الجوفی الکوفی زئی، اے پہلا ہی بسم اللہ کرنے والا ناقابل اعتبار آدمی، انہیں حدیث المناشدہ بنائی وہ شیعہ دی، اے سنیاں دی آ گئی میزان الاعتدال، انہیں انے صفحے نہیں پڑھے تھوڑے کہ آپ نے اسے سنایا ضرور ہے کہ میریاں شانہ میریاں شانہ، یہ پڑھ رہے ہیں میزان الاعتدال الجزء الاول امام ابی عبداللہ محمد بن حمد بن عثمان الذہبی جنہوں کیا جاتا محق الرجال کہ جنہیں کسوٹی ہے سنیاراں کو، یہ اہل سنت دے کول امام ذہبی کسوٹی ہے، یہ دستا کیا بندے اعتبار والے ہیں، اینی اعتبار 4 جلداں، یہ سمجھو 1643 نمبر ہے، اتنے آ جاتا الحارث بن محمد عن ابی الطفیل، یہ پہلا ہی ہے جنہوں قال ابن عدی مجہول، اور خود شیعہ عالم بھی میں لکھ دیتا کہ وہ بھی ہاں جی ضعیف، میرے ابھی جی نہیں آخیا سنی عالم سانو یہ حالات دا پتہ نہیں، انہیں آخیا نہیں پتہ سانو مگر ایک کمزور آدمی، اور اگے ظافر بن سلیمان یہ بھی مجہول ہے، یہ بھی ادھر تنقیح المقال لکھا ضعیف، انہاں قصہ کی بنایا، امام ذہبی فرماؤندے خبر منکر، ایک بالکل غلط گل کولوں بنائی ہے، علی نے ایک لفظ ہی اپنی شان دا نہیں دہرایا، کوئی اتنے پھڑا نہیں ماریاں نہ کوئی آخیا میں یہ ساری حدیث المناشدہ کالا کنت علی الباب یوم شورا فارتفعت الاصوات، اس اچھی گل نوں کہ عمر اپنے بیٹے نوں کڈ گیا، بہنوئی نوں کڈ گیا
تو امت کی بہتری لی 6 بندے چنویں دے گیا بھی آپس کسی نے چن لین ہاں انہوں اتنا خراب کیتا بھی وہ الٹا جرم بن گیا اور اتنے 2 ایڈے وڈے اساتین جن کے نا جنہیں تھم ہے 2 تھماں دی ٹکر میں دیکھی کہ وہ دنگل تو اترے ہے ایک امام قاضی القضات عبدالجبار ہے اور معتزلیاں دا امام چیف جسٹس اس انہیں المغنی لکھی ہے کوئی سنی ماں دا لال سنی مذہب کی وکالت نہیں کر سکتا جی قاضی عبدالجبار نے کی المغنی اور وہ مقابلے سید مرتضیٰ علم الہدا اٹھیا انہیں الشافعی لکھی قاضی صاحب میں نے بڑھنا رضی دا بھائی ہے بڑا علم الہدا سید المرتضیٰ اینا دونوں کی بحث دیکھ کے نے علم نہ پڑھنی ہے کتوں پڑھنی ہے مولیاں شاید پتہ بھی ہے کہ نہیں المغنی اور الشافعی اے ہوئی مارکے دیا کتاباں باقی پھر ہوئی خوشا چینی پہ گاہ تو گاہ اتوں لے لیا پلے یہاں دونوں دے سی جو کچھ ہو چکا یہاں دونوں کی بحث نو ابن ابی الحدید نے شرح نہج البلاغت جدوں حضرت عمر رضی اللہ عنہ تے تان آئے شیعہ حضرات دے کی اعتراض ہے انہوں نے ایک تان جڑا کہ اعتراض شورا دا یہ بھی لکھا کئی صفحے بحث ہے پہ قاضی القضات کی آندا تے مرتضیٰ کیا مگر ہار ابن ابی الحدید بھی گیا روایتاں تو جان نہیں چھڑا سکیا اس تو حضرت عمر رضی اللہ عنہ بڑی کردہ مگر کئی جگہ انہوں نے ہتھیار سٹنے پے اپنے علم کی خمی پر حالانکہ 20 جلداں چ انہیں شرح لکھی اہل حدیث کلام دی کیا قتل دا حکم جڑا نبی حضرت عمر نے آخر قتل کرو یا عبدالرحمن یہ اس بیچارے بھی من لیا اے مناشدہ بھی جڑا بیا اپنے صفتاں اپنی یہ چاہتا انہیں نہیں لمبی نہیں گل جنی لوگ بیان کرتے مگر تھوڑیاں جیاں ہوئیاں آپ نے آخیا میں آ بھی ہاں وہ میں پڑھدیاں جڑیاں آ بھی اڑیاں ایسے جو میزان رہتا خبر و منکر غلط گلاں ہاں علامہ البانی جڑے آدھے تسی کہڑا مارتے پھردے جے کافرانوں تے جہاد کرتے پھردے جے تے مسئلے کرتے رفع جان پہلا یہ علم تو صاف کرو یہ جڑا گند پی چکا کتاباں جنہاں پاروں گروہ نہیں مٹتے پہلا اتنے کیڑیاں بہ کے تو علماء صفائی کرو نا کہ یہاں چ روایتاں کہڑیاں صحیح کہڑیاں غلط وہ غلط روایتاں جڑا کوئی پڑھ لینا بیچارہ سچا کہ انہیں کتاب چ پڑھیا اس غریب کتنی ہے قابلیت ہے ویکھدا پھرے بھی بیان کرنے والے سچے یا جھوٹے تے ایک بہت بڑا علم ہے سمندر ہے تو کہندے ہے کہ ابو طفیل یہ ذمہ لایا ابو طفیل آخری صحابی ہے دنیا تو جڑا آدمی آخر سے گیا نا جن اللہ دے رسول علیہ السلام نے ویکھیا سی بعد کوئی کہنے والا نہیں رہا بھی میں نہ اکھاں نہ حضور نے ویکھیا وہ آخری بندہ ابو طفیل ہے نہ عامر ہے باپ دا نہ واصلہ عامر بن واصلہ ابو طفیل یہ مکے 110 ہجری فوت ہوا یہ جنازے تے لوگوں نے ویکھیا یار آج جو بندے دنیا تو چلے گئے جنہوں نے اپنی اکھاں نہ حضور پاک دا دیدار کیتا ابو طفیل دے ذمہ لگایا جو صحابی آندے میں جس دن شورا ہوئی ہے اتنے میں کٹھے ہوئے اندر اجلاس ہو رہا سی میں دروازے تے فرتفعت الاصوات آوازاں اچیاں ہو گئیں شور و گل بڑھ گیا حضرت علی نے اپنا آخیا تسی انصاف کدی بھی نہیں کرنا ہر ویلی میرے نال ظلم کردے آؤندے جی دوجے اپنا رولا پاؤندے رہے فسمیت علی یقول حضرت علی رضی اللہ میں سنیا کہ آپ نے اسے آخیا بایا الناس لابی بکر بانا واللہ اور رب الامر من وحق و بھی فسمیت و اطاعت تو مخافت ان یرد الناس کفار ان یضرب بعضهم بعضا رکاب بعض کہ تساں ابو بکر کی بیعت کر لی حالانکہ اللہ دی قسم میں وہ نالوں خلافت کا زیادہ حقدار سی اور میرا ہی حق بنتا سی حضور دا قریبی ہون پاروں گی اپنی خوبیاں پاروں گی مگر میں پھر بھی سنیا اور اطاعت کی میں امت دی بہتری کی خاطر خرابی نہیں پائی انہوں خلیفہ تسلیم کیتا اور دی بات منی اس ڈر تو کہ لوگ واپس کتے کافر ہی نہ ہو جان اسی خلافت کا جھگڑا کریے ان اسلام تو نکل جان مڑ کے دوبارہ آپس ایک دوجے مارنا شروع کر دیں میں اس وے من گیا حوصلہ کر کے وہ گل تسلیم کر لی ثم بایا الناس عمر وانا واللہ اور بالامر منو فسمیت و اطاعت مخافت ان یضرب بعضهم رقاب بعض پھر رکھیا کہ تسی عمر نو خلیفہ بنا لیا وہ دی بیعت کر لی پھر بھی میں نہ کہ اللہ دی قسم وہ میرا زیادہ حق سی مگر میں پھر بھی سنی تے منی کہ آپس مسلمانوں دی لڑائی نہ ہوئے ثم انتم تريدون ان تبايعوا عثمان اذا نسمع وبوتیو ہن تسی چاہندے جے مینوں پھر پیچھے سٹ کے عثمان دی بیعت کر لی تے میں پھر بھی اپنا حق تلف ہوندیاں ویکھ کے اسلام نو نہیں خراب کرنا سنوں گا اور منوں گا ان عمر دارنی فی خمسۃ لا یعرف لی فضلا ولا یعرفون لی کلنا فی شر سوا مینوں پنجاں نال رابطہ عمر نے 5 ہور بنائے تے 6واں مینوں ہیں جیویں مینوں یہ جاندے نہیں کہ میں انہاں دے مقابلے کننا اچا تے کڈا میرا درجہ
मैंने इन्हां दी सफ्त खड़ा करता। जुल्म की इंतहा है। उमर नूं भी पता सी ते इन्हां पंजां नूं भी पता भी कित्थे मेरा इलम ते मेरा फजल ते रसूल दे नाल मेरा ताल्लुक। इंज मैनूं इस साफ च वार दिता भी जिवें ना ये मेरी शान जानदे ना उमर जानदा। वै मुल्ला ला शाह तकल्लमा फसम ला सती अरबी वरा जमी मरदाऊ। अल्लाह की कसम अगर मैं चाहवां तो ऐसा बयान करा इसे कि ना वह फिर रद्द कोई अरबी कर सके तो ना अजमी कर सके। हकायक तुहाडे सामने लियावां जिहड़े तुहानूं दस्सिया 5-7 सफ़ियां उस किताब से लिखे। क्या नहीं हजूर ने मेरे बारे फरमाया? ऐ नहीं फरमाया मैं वो बयान करा तो कोई फिर दुनिया जहान च रद्द कर सकूगा। जुल्म ते तुले जे तुसीं करदे फिरो। नशत्तुकुम बिल्लाह फीकुम अहदन आखा रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम गैरी। इन्हें थोड़ा जहा लिखा जिन्हों इब्न अबील अजीज़ दा थोड़ा जहा मैं मनना कि होया कि मैं तुहानूं सारिआं नूं अल्लाह की कसम देना भी तुहाडे चों कोई हैगा जिन्हों हजूर ने अपना भरा ठहराया? किसी ने आख्या है मेरा भरा? जदों भरा बनाए तुहानूं सहाबा नूं आपस बनाया क्या इहदा भरा दा? मेरी बारी च आख्या कि तैनूं अली किस दा भरा बनने दी किहड़ी लोड़? अंत आखिर दुनिया वाल आखिर तू इस दुनिया च मेरा भाई है तो आखिरत च भाई है। मैं हुण तुहानूं कसम देना कि तुसीं ये गल जानदे नहीं कि रसूला ने मेरे तो सिवा किसी नूं अपना भाई बनाया। कालू अल्लाहुम्मा ला, कहने लगे नहीं वाकई किसी नहीं बनाया। सुम्मा काला नशत्तुकुम बिल्लाह फीकुम अहदुल्लहु आम मिसल हम्मी हमजा। कालू अल्लाहुम्मा ला। फिर क्या सारिआं दे चाचे हैगे ते शहीद होए, सारिआं नूं अल्लाह ने उन्हां दी नेकी दा इनाम देना, मगर मेरे चाचे हमदा वर्गा चाचा भी किसी का हैगा जिहड़ी हजूर ने आख्या कि शहीदां दा सरदार है सैयद शुहदा। क्या बाकी दुनिया भी हैगी जी ना, कोई हैगा किसी का चाचा? कहने लगे कोई नहीं। काला फीकुम अहदुल्लहु अखुन मिसल अखी जाफर ज़ुल जनाहैन अल मुशबिल जौहर यतीर बिहिमा फिल जन्नत। फिर क्या किसी का भाई उदां दा हैगा जाफर वर्गा जिहदे जे बाजू कट्टे गए तो अल्लाह के रसूल ने आख्या उन्होंने अल्लाह ने पर लाते और मोतियां ना पर जड़े लदे हुए तो जन्नत उन्होंने उठता फरिश्ता। इसे तो तैयारा ने जुल जनाह जदों ही हज़रत जाफर के लड़के अब्दुल्ला आउंदे सी सही बुखारी च कि हज़रत अब्दुल्ला बिन उमर आउंदे सी अस्सलाम अलैका यबना जुल जनाह है तैयार। और दोवां बाजू परां वालियां दा पुत्र सिर ते सलाम फरमाया मेरे भरा वर्गा भरा को हैगा दसो? कालू ला, कहने लगे नहीं। काला फीक महदुन मिसल सिब्तैल हसन वल हुसैन सईद शबाब अहल जन्नत। तुहाडे सारिआं दे जम्मे आ किसी नूं हजूर ने कहा जिहड़ा मेरे 2 बच्चे है रसूला दे नवासे कि हसन और हुसैन जन्नत के जवानों के सरदार बोलो? कालू ला, कहने लगे नहीं। काला फीक महद लहू जौजा मिसल जौजा थी, सब ने निकाह कीते है, किसी की बीवी मेरी बीवी फातिमा वर्गी बनी। कालू ला, कहने लगे नहीं। काला फीक महदन काना अक्तर अल मुशरिकी कुरैश इंदा कुल्ले शदीदतन तंज़िलु बिरसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मिन्नी। फिर क्या जदों भी अल्लाह के रसूल तक औखा वक्त आया कोई जंग हुई है सारिਆਂ ਤੋਂ ज़्यादा मुशरक ਜਿਹੜੇ किस बंदे ने कतल किए किहदे हथों काफिर ज़्यादा मरे? मेरे तो सवा कोई हैगा? बंदे गिनो बदर दे ओहदे दूजे और कौन मारदा रहा काफिरां? उत्थे भी कहणगे कोई नहीं। बज़ाकर हदीस आंदे फिर अगे भी होर हदीस बयान की। इन्होंने मामे ज़ाबिर ऐ हुण किड्डी दर्दनाक कहानी है जिन्हों जो मजलिस कोई शिया आलम सुनाउंदा तो बेचारे फिर रोण ना तो होर की कर कि यार इन्ना मनन तो बाद जुल्म कीता। यानी रावी एडे चालाक सी हुशियार सी, मैं जानना भी कहानी गलत है मगर रो मैं भी रहा कि ऐसे अल्फाज उन्हें इस्तेमाल किए जिहदे नाल एक आदमी जिहड़ा बिल्कुल हथियार सिर जांदा भी जो अली कह रहा भाई गल तो ठीक है हैगी तो इहो ही शाना सी। मगर इमाम ज़ाहबी फरमाउंदे फाज़ा गैरुन सही, ये हदीस सही कोई नहीं। वो 2 बंदे पिछे गुजर गए जिन्होंने खुद तनकील मकाल जी आख्या ज़ईफ अल हारिस बिन मुहम्मद ज़ाफिर बिन सुलेमान। बह जाते सी स्टोरियां कटते सी किताबां खराब कर देंगे लोग जोड़े फस जाते सादा बंदे सुन के मुतसर होंगे सी ते नाल फरमाउंदे वहा शाह अमीर अल मोमिन मिल कौल हाजा। इमाम ज़ाहबी आंदे अल्लाह अपना दे अमीर अल मोमिन यार दंत कबर की गल्लां कभी भी नहीं कर सकता। यह हज़रत अली की शान ही नहीं ना उन्होंने कही ये लोगों ने आप ही लिखी। मरहले तय कर रहा भी जंगल कट के करबला तक तुहानूं लियावां कि किस तरह हज़रत उमर दी ने शूरा मुकर की शूरा नूं खराब किया। नहीं जी उन्हें तो विचार नवज़ बिल्ला चलाकियां कर लईआं सी, बिल्कुल झूठ बोले। और फिर जी गल आखिर से आई कि जैसे फैसले का वक्त आया उस वेला के बंदे तौबा तौबा तौबा। एक होर गल जी भी बनाती
عبد الرحمان بن عوف جڑے سی رضی اللہ تعالیٰ انہوں نے جیسے 6ویں کٹھے ہوئے تو یہ گل کہی بھی 6ویں اسی کرتے رہیے گل مکنی کوئی نہیں، انج کرو ایک جڑا ایک حق سے بہ جائے، اے صحیح ہے جڑے واقعہ حدیث کے۔ حضرت زبیر علی دے حق بہ گئے، زبیر جڑے طلحہ سی حضرت عثمان دے حق دستبردار ہو گئے، سعد نے حضرت عبد الرحمان دے حق اپنے آپ کو ہٹا لیا، 3 بندے پھر صرف رہ گئے، علی، عثمان اور عبد الرحمان بن عوف۔ عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ نے کہا بھی ہن ساڈے چوں کوئی ایسا ہے جڑا اس حکومت تو دستبردار ہو جائے، چھڑ دے تے فیصلہ ہوے تے ہوے، پھر وہ فیصلہ کرے، باقیاں دوہاں دا مندے جے گل۔ نہ علی بولیا نہ عثمان بولیا، یہ چپ رہے، انہاں ہم ہی نہیں پڑھی بھی اسی دستبردار ہونے، یہ دونوں کینڈیڈیٹ ہی رہے۔ عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ نے کہا میں ہن وچوں نکل گیا، میرا اس حکومت نہ دخل نہیں، تواڈے چوں چنوں گا تے میرے تے اللہ اور اسلام دا عہد ہے، میں خدا نوں بھی گواہ بناਉਣਾ تے اسلام نوں بھی انہوں چنوں گا، نہ رشتہ داری ویکھوں گا، نہ کسی دا لحاظ کروں گا، جنوں امت دے مشورے نہ بہتر پاؤں گا۔ اے انہوں نے حرف دیتا، حضرت علی بھی آکھیا تے عثمان رضی اللہ عنہ آکھیا بالکل ٹھیک ہے، جی یہ گل ٹھیک ہے، جی اللہ اور اسلام دا وعدہ ہے تے کرو۔ حضرت عبد الرحمان بن عوف کئی دن پھر سو نہیں سکیا، نیند نہیں آئی انہوں، لوگ سو جاندے رہے، وہ جاگدا ہی رہا، گڑیاں بازاراں پھریا، عورتوں نوں ملیا، باہروں آئے لوگوں نوں ملیا، جڑے حج دے موقع تے کمانڈر آئے سی سارے علاقیاں دے قواد، وہ بھی حج تو بعد حضرت عثمان رضی حضرت عمر دے زخمی ہونے پر مدینے آ گئے سی، انہاں بھی گورنر نوں پوچھیا، بندہ انہوں نے حضرت علی دے حق نہیں ملیا، لوگاں سارے نے رائے دیتی بھی اسی حضرت عثمان نوں چاہنے۔ 3 دن تو بعد انہوں نے پھر تہجد دے وقت حضرت مسور بن مخرمہ بھانجے سی انہوں دے، انہوں بلایا اور آکھیا بیٹا تسی سارے سو گئے تے سارے نے آرام کیتا، میریاں انہاں اکھاں نے نیند نہیں ویکھی، یہ امت دا ایڈا وڈا بوجھ ہے، اگر کانٹا بدل گیا تو کام بہت خراب ہو جانا۔ اس تو میں آپ بھی سوچتا رہا، اللہ کے دعاواں بھی کیتیاں اور بہت دنیا جڑی سی انہوں نے ملیا، ہن تسی انہاں نوں اکٹھیاں کرو۔ چنانچہ حضرت علی نے بھی بلایا، عثمان نے بلایا، باقی 2-3 تے ہٹ گیا سی، مر سدیا انہوں نے مسجد، اس وے حضرت عبد الرحمان بن عوف رضی اللہ عنہ نے وہ پگڑی بنی جڑی اللہ دے رسول علیہ السلام نے اپنی زندگی نہ وہ سر سے بدھی سی، وہ امامہ بدھا، حضور دے ممبر سے آ کے بہ گیا اور بہت دیر تک پھر آسمان نوں ویکھ کے دعا چ لگا رہا، کہن جو مرضی کو کہندا پھر زبان تے نہیں بند ہو سکتی، مگر وہ اللہ دے حضور بہت گر گڑا کہ صحیح فیصلے کی توفیق دے، ایسا ہوئے جڑے چ امت دی بہتری ہوئے، اسلام دا بھلا ہوئے۔ یہ سارا کرن تو بعد پھر کرن والوں نے اتنے بھی بدماشی کا مظاہرہ کیا کہ حضرت عبد الرحمان بن عوف نے پہلا حضرت علی نو آکھیا آ علی ہاتھ کڈ میں تیری بیعت کراں، مگر تو یہ وعدہ کر میرے نال بھی تو قرآن دے مطابق حکومت کریں گا، رسول اللہ دی سنت دے مطابق حکومت کریں گا اور شیخین دے طریقے تے حکومت کریں گا، ابو بکر عمر دے طریقے تے کریں گا۔ اس تو اہل حدیث اپنا کم سدھا کر دے کہ علی نے حکومت چھڑ دیتی پائی، ابو بکر عمر دی سیرت نوں نہ منیا، انہیں آخیا میں قرآن حدیث کی پابندی کروں گا، شیخین دی پابندی میں کبھی کرنی، میری مرضی، میں اجتہاد کروں گا، جڑیاں چیزاں ٹھیک ہون گیا رکھوں گا، دوسری بدلوں گا۔ انہیں آخیا چل پراں ہو جا۔ حضرت علی نے جواب دیتا اور لکھیا بھی لوگوں نے بعد حضرت عبد الرحمان بن عوف نے پوچھا بھی کہ تسی یار کیوں کیتا کہ حضرت علی نوں چلو پہلے دو سمجھ آؤندے، حضرت عثمان کا تو پتہ سی یہ بندہ نیکیاں بڑیاں خیرات بڑی مگر ملک چلاؤن جوگا نہیں، نرم طبیعت آدمی ہے، شرمیلا، تو علی نوں اتنے ہی پیچھے پاتا۔ اس آخیا میرا جے قصور ہے دسو، میں سارے تو پہلے علی نوں سدیا سی اور میں انہوں کیا سی ہر انتا یا علی مواجی ان ولیتک ھذا الامر سنت اللہ و سنت رسولہ سنت الماضین قبل قال اللہ، میں تو پہل اتوں ہی کیتی سی کہ توں بیعت تیری میں کرنا، مگر تو وعدہ کر کہ قرآن سنتا جائے تیرے تو پہلا حکمران گزرے انہوں نے طریقے سے عمل کریں گا۔ انہیں نہ کر دی، جواب دے دیتا، ولیکن اللہ طاقت اس آخیا نہیں میں اپنی مرضی نہ جو سوچوں سمجھوں، فہذا ثلاثاً 3 باری یہ دہرائی گل نہیں منیا۔ پھر میں عثمان نے آخیا انا یا ابا محمد واجو کالا ذالک،
تیری میں بیعت کرنا. انہیں آخیا ٹھیک ہے میرا وعدہ رہا, میں قرآن سنت تے بھی چلوں گا تے حکومت ادا ہی کروں گا جی میں ابو بکر عمر رضی اللہ تعالیٰ نے کی. اس طرح آندے پھر عبد الرحمن جڑے اٹھے, امامہ پہنیا, تلوار اپنے نال لٹکائی, ممبر سے چڑھے, عثمان رضی اللہ نے اشارہ کیتا, وہ ہاتھ پڑیا, بیعت کر لی. اے ہن جڑا آندے کہ ابو بکر عمر دا درمیان چ فسا دینا, اہل حدیث آندے جی ساڈا مسلک ثابت ہویا بھی تقلید حرام ہے, نہیں تے ابو بکر عمر تو بڑا کہڑا سی, وہ من جاندے ابو بکر عمر دے رہوں گا, مگر انہاں آخیا نہیں قرآن حدیث غیر مقلد تے اپنا اردو سیدھا کر دے. شیعہ آندے بھی نہیں ابو بکر عمر نیک ہوندے تے علی نوں کی تکلیف سی, وہ من جاندا کہ ٹھیک ہے میں طریقے تے رہوں گا. ویکھو ایک ٹکڑا ہی جڑا ہے کیویں بم ہے, امریکہ دے بم نالوں بھی خطرناک کہ اٹھ جائے سب کچھ. یا برے ہے تو چادر ہی نہیں منیا, تو یا بھائی یہ جڑا میں سازش کی ہے بے نے اس گل مننا کوئی نہیں, انہوں ہٹایا جائے. یہ گلاں بالکل غلط اور جھوٹیاں ثابت کوئی نہیں. یہاں تے بھی حوالہ جڑا نا وہ لکھاؤنا چاہیے. یہ لوگوں نے جڑیاں باتاں بنائیاں یہ اندر بھی راوی جڑے شکر ہے یہ راوی سارے جڑے لکھن پڑھن چ آ گئے تو کچھ نہ کچھ ہو گیا. لکھ دے راوی کہ حسن بن بادلہ بگندہ کہ میں ابو وائل تو سنیا تارا کل تو عبد الرحمن بن عوف کیفا بایعتم عثمان و ترکت ملین, 197 صفحہ اور سمجھو 13ویں جلد ہے, 13ویں فتح الباری. کہ ابو وائل صاحب میں عبد الرحمن بن عوف نو آخیا تسی کس طرح حضرت عثمان دی بیعت کر لی, و ترکت ملین, علی نو چھڑ دیتا. فقابلہ تو انہیں وہ کہنے لگے بھئی ما ذنبی, میرا کی قصور ہے, بدا تو بیلی میں تو شروع علی تو ہی کیتا, پہلا انہوں موقع دیتا. فقلت له ما يقرأ کتاب اللہ و سنت رسول و سیرت ابی بکر و عمر, فقال فی مستطاعت. اے جدوں نے کیا نہیں رکھا, نہیں میں جو اب سمجھوں گا وہ کروں گا. وعرضتها علی عثمان فقابلہ, عثمان رضی اللہ میں آخیا تو قبول کر رہا. اخرج عبداللہ بن احمد فی زیادات المسند عن سفیان بن وکی عن ابی بکر بن عیاش عنہ و سفیان بن وکی ضعیف. حضرت امام احمد بن حنبل دا بیٹا عبداللہ وہ اپنی کتاب تے لے آیا اس روایت نو, تے دو بندے جڑے سفیان بن وکی ابو بکر بن عیاش تو روایت کر رہا. سفیان بن وکی دے بارے امام نے فرمایا کہ ضعیف ہے, یہ کمزور آدمی ہے. اہو جہا ویک قسم دے آدمی کمزور بڑھ گئے, تینیاں کتاباں بن گئیں, شیعہ بن گئے, بریلی بن, قصور کسے دا نہیں. میں آکھاں بھی عالم گھروں بناؤندا, گھروں کوئی نہیں بناؤندا, سب کچھ کتاباں جائے گا. مگر نادانی یہ ہے بھی جو لکھیا پڑھیا وہ قرآن ہے کہ چک کے سنا دیں جی. انہوں کیوں نہیں تسی چھانتے پھڑکتے, چھلنیاں بنیاں راوی پرخے اور وہ کتاباں مشترکہ, شیعہ سنی بریلوی دیوبندی ایک کوئی سب نہیں ہو, جنہوں دسیا بیا بندے اعتبار والے جے سکا. اے اس تو تھلے حسن ہے, صحیح نہیں مگر ہے اچھے, چلو کچھ گزارا ہے. اے ضعیف ہے, بالکل کذاب اور جھوٹے, درجہ بندی ہوئی ہے, اس علم نو حاصل نہیں کرتے. اس تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والی پہلا انہوں نے آخیا سی وہ نہیں منے, حضرت عثمان نے آخیا تو من گئے, یہ بھی گل کوئی نہیں. اے درمیان دیاں جڑیاں سی نا گھاٹیاں جتھے بالکل گڈیاں ٹکرا گئیاں تے تباہ ہوئیاں تے کتاباں, میں کچھ انہاں تو تواڈے سامنے چھانٹ دیاں کہ نہ حضرت عمر رضی اللہ نے آخیا کہ جو اے عبداللہ کرے ہے, نہ اے عبد الرحمان جدھر ہو جائے وہ پارٹی ہے, نہ آخیا کسی نے 3 دن بعد قتل کر دو, یہ سارے افسانے ہیں. انہاں بنا کے انہاں 6 بندیاں دے حوالے کرتا, انہاں سارا کچھ سوچیا اور بعد حضرت عبد الرحمان بن عوف آخیا علی ناراض نہ ہوئیں, میں ساری دنیا نو پوچھ لیا, کوئی بندہ بھی نہ عثمان تو علاوہ کسی نے قبول نہیں کرتا, سارے دی رائے یہی ہے کہ حضرت عثمان رضی اللہ عنہ بنایا جائے, اس تو میں انہوں خلیفہ بناؤنا. اور اتنے پھر حدیث پاک دا لفظ ہے بخاری دا کہ بایعہ علی و بایعہ المہاجرون والناس, حضرت علی نے پہلا بیعت کی تھی, پھر باقی مسلمانوں نے کی تھی. کوئی لڑائی فساد تے دنگے والی گلاں نہیں, یہ لوگوں نے آپ بات بنا کے تے دنیا پاتا فطور. حضرت عبد الرحمن فلما صلی الناس صبح 194 صبح کہ جدوں نماز پڑھی گئی وجتمع اولئک رہت عند المنبر, اور وہ سارے 6ویں دے 6ویں ممبر کو آ کے حاضر ہو گئے. فارسل الی من کان حاضرا من المہاجرین والانصار, تو حضرت عبد الرحمن بن عوف نے پھر مدینے چ جنے مہاجر انصار سی سب نو پیغام بھیجیا کہ رسول اللہ دے جنے ساتھی باقی ہے مسجد آ جاؤ. وارسل الی عمر الی جناز وکانوا کبافا تلک الحجۃ مع عمر, جنے بھی کمانڈر سی فوجاں دے وہ مدینے شریف حج تو بعد آئے سی, انہوں نے بھی سدیا. فلم جدوں اکٹھے ہو گئے تشہد عبد الرحمن,
حضرت عبد الرحمن نے پھر خطبہ پڑھا، ثم قالا، اور پھر کہ اما بعد علی انی قد نظرت فی امر الناس فلما رام یاد عثمان، میں 3 دن پھریا تے بندے نو پوچھ لیا، لوگ عثمان دے برابر کسی نو نہیں سمجھتے، وہ انہوں بنانا چاہتے فلا تجعلن علی نفسک سبیلا، تو ناراض نہ ہوئی تے گلا نہ کری، نہ یہ کوئی کرنا دھوکھا نہ چال ہے، امت نے انہوں نے پسند کیا، کار باجو کرا سنت اللہ و سنت رسول والخلیفۃین من بعد، حضرت عثمان نے ڈائریکٹ آکھیا، علی نو کوئی نہیں آکھیا، نہ کوئی پیشکش انہوں نے کی کہ تیری بیعت کردا میں اللہ دے طریقے تے رہیں گا، قرآن تے اللہ دے رسول دی سنت تے رہیں گا، اور ابو بکر عمر جڑے 2 خلیفے آپ تو بعد گزرے انہوں دی سنت تے چلیں گا، یہ حضرت عثمان نے کیا، فبایا عبد الرحمن، حضرت عبد الرحمن نے بیعت کی تھی، وبایا الناس لوگاں بھی کی تھی، المہاجرون والانصار، مہاجراں بھی انصار نے بھی، وبمر الجناد فوجاں دے کمانڈراں بھی، والمسلمون مسلمان بھی سارے بالکل اجے تک کٹ ہی کٹ ہے، برکت ہی برکت ہے، مشورہ ساری دنیا نے مل کے فیصلہ کر لیا، اگلا مرحلہ جڑا کہ بربادی شروع ہوئی وہ انشاءاللہ تسی پھر اگلی مرحلے تے پہنچ جاؤ گے، شورا دا مرحلہ جڑا ہے کوئی کسی نہ ہیرا پھیری نہیں ہوئی، جو جھوٹھی کتاب ہے انہوں اگ لا دیو، حضرت عمر نے نیک نیچی نہ سب کچھ کیتا، مشورہ کرنے والے نے ایمانداری نہ کیتا، بعد جو کچھ ہونا ہو اجے نہیں، وہ اگلے جمعے تے انشاءاللہ حضرت عثمان رضی اللہ عنہ پھر قابو کر سکے یا انہوں کو کچھ خامی ہوگی، وہ تے ناراض نہیں ہونا چاہیے، تبصرہ ہونا چاہیے۔